بے خبر غافل نہ بن، اپنا ٹھکانہ یاد کر، بے خبر غافل نہ بن، اپنا ٹھکانہ یاد کر، نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر، نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر، کر کے وعدہ بھل گیا نال اپنے محبوب دے، کر کے وعدہ بھل گیا نال اپنے محبوب دے، عالمیں کہ سید بار شادی کر سکتا ہے، اور فقہ حنفی دے نزدیک سید اپنی بچی دی شادی بھی بار کر سکتا ہے، لیکن وہ دے واسطے کچھ یہ شکاں نے علماء نے جنیاں بیان کیتیاں کہ بندہ جدے نہ شادی کرنی ہے پارسا ہوئے نیک ہوئے، کیونکہ وہ دے نکاح ہے کہ سید زادی خون رسول آ رہی ہے، لہٰذا وہ دے واسطے تہجد گزار ہونا، نیک ہونا، عمل صالح کردہ ہوئے وہ بندہ، برائی والے پاسے مائل پھر تسی کر سکتے، ورنہ کفر دا مسئلہ جڑا ہے وہ بڑا ادھے وچ آ جائے گا کہ نسل چینج ہو جائے۔ تو جیڑا نجیب و طرف ہیں سید ہونا سی سیدہ تے ساڑھے سادات کرام تو باہر شادی نہیں کر دے، جن کے ہر ہر ادا سنت مصطفیٰ، جس کی ہر ہر جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ مل کے آکھو، ایسے پیر طریقت پہ حضرات توجہ کرو، عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ، حضرات توجہ کرو، ایک غوث پاک کون ہستی نے، حضرات جدوں 6-7 سال دی آپ دی عمر ہوئی ہے، آپ دی ماں نے علم واسطے بھیجیا، آپ دے کپڑیاں میں 40 دینار سیتے، فرمایا پترا 40 دینار تیرے کپڑیاں میں سی دیتے ہیں، پر پترا ایک وصیت یاد رکھیں، آنکھیں امی جان وصیت کی ہے، فرمایا پترا وہ کچھ بھی ہو جائے وہ جھوٹ نہیں بولنا۔ حضور عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میں جنگل جو گزر رہا تھا تے بہت ہی بزرگ آدمی ضعیف تے نحیف آدمی بیٹھا ہے تے میں نے کہنے لگا عبدالقادر میں نے ذرا سہارا دے کے کھڑیاں تے کر، تے فرماندے نے میں چپ کر کے نا تے کوڑوں دی لنگ گیا تو انہیں پھر آواز ماری، عبدالقادر میری گل نہیں سنی تو میں نے ایک باری سہارا دے کے کھڑیاں تے کر۔ حضور عبدالقادر فرماندے نے سہارا دے کے میں کھڑیاں کیتا ہے تے ویکھ کے حیران رہ گیا، خوبصورت جوان تے طاقتور ہو گیا، میں پوچھیا تو کون ہے، وہ پہلا تے ضعیف سے وہ کہنے لگا عبدالقادر میں تیرے نانا جاندا، وہ دینا جڑا بزرگ ہو چکیا سا، کمزور ہو چکیا سا، آج پھر وہ سہارا دے کے نو تو جوان کر چھڑے۔ رب العالمین والعاقبة للمتقين
الصلاة والسلام من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أولياءه إلا المتقون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں پڑھو الصلاۃ والسلام علیک یا بہت وعلی آلک وصحابک یا سیدی یا محبوب رب العالمین. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر. نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر. کر کے وعدہ بھل گیا نال اپنے محبوب دے. کر کے وعدہ بھل گیا نال اپنے محبوب دے. عالم لاہو تدا وعدہ پرانا یاد کر. یاد کر نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر. حافظ جے تو چاہنا ہے سرکار دی دید ہو
حافظ جے تو جانا ہے سرکار دی دید ہو مرشد کامل دا تو آستانہ یاد کر مرشد کامل دا تو آستانہ یاد کر۔ اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارد و سما والی عرب و جم والی مدینہ صاحب معطر بسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگ و عزیز دوستو قرآن مجید فرقان حمید دی مشہور آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمائے ان اولیاءہ الا المتقون، جڑے اللہ دے ولی نے اللہ دے دوست نے وہ متقی تے پرہیزگار ہوں دے۔ اللہ دے ولیاں دی نشانی ہے کہ اللہ دا ولی تقوی والا ہوں دے، اللہ کو ڈرن والا ہوں دے۔ چونکہ یہ مہینہ حضور سیدنا غوث الثقلین رضی اللہ تعالی عنہ آپ دے حوالے نال آپ دی بڑی 11ویں شریف دے حوالے نال اور انشاءاللہ العزیز 6 تاریخ نو بڑی 11ویں شریف اور اس حوالے نال حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان پاک دے حوالے نال چند گزارشات میں عرض کرنی ہے۔ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ کا نام ہے عبدالقادر جیلان دے رہن والے افغانستان ایک علاقہ ہے جیلان، اسی میں ویسے افغانستان دے رہن والے ہیں، ساڈا علاقہ ہے گردیز اور وہ دے قریب ہی ایک علاقہ ہے جیلان جتھوں دے حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ عنہ آپ جتھوں دے رہن والے اور حضور غوث الثقلین نجیب الطرفین سید نے، ماں دی طرفوں حسینی نے تے باپ دی طرفوں حسنی نے۔ نجیب الطرفین سید انہوں کہنے ہیں جڑا ماں والوں میں سید ہوئے تے باپ والوں میں سید۔ بعض اوقات ایسا ہوتا ہے کہ سید بار شادی کر سکتا ہے اور فقہ حنفی دے نزدیک سید اپنی بچی دی شادی بھی بار کر سکتا ہے، لیکن وہ دے واسطے کو جے وے شکا نے علماء نے جنیاں بیان کی ہیں تو بندہ جدے نہ شادی کرنی ہے پارسا ہوئے نیک ہوئے، کیونکہ وہ دے نکاح ہے کہ سید زادی خون رسول آ رہی ہے، لہٰذا وہ دے واسطے تہجد گزار ہونا، نیک ہونا، عمل صالح کردہ ہوئے وہ بندہ برائی والے پاسے مائل پھر تسی کر سکتے ورنہ کف دا مسئلہ جڑا ہے وہ بڑا ادھے وچ آ جائے گا کہ نسل چینج ہو جائے۔ تو جیڑا نجیب الطرفین سید ہونا سی سیدہ تے ساڑھے سادات کرام تو بار شادی نہیں کر دے، پامیں بچی دی پامیں بچے دی، ایسی سیدی لابنے دی وجہ کہ وہ پامیں گیلانی ہوئے پامیں حسینی ہوئے، 12 امامہ ہی چو کسے دی اولاد ہے چھوئے یا حضرت امام حسن پاک دے پتر جناب حسن مسنہ حسن ثانی جیڑے کربلا دے غازی نے۔ ساڑھے لوکاں تے بھی پتہ نہیں نا، ساڑھے لوکاں نوے پتہ نہیں کربلا چو بچ کے کیڑا کیڑا ہے، صرف حضرت امام زین العابدین ہی غازی بن کے اتھوں بچ کے نہیں آئے، بلکہ حضرت حسن مسنہ بھی زخمی حالت سن لیکن بے ہوش سن تے آپ نو بچا لے گیا، آپ غازی بن کے آئے
اور حضرت امام حسین دی بیٹی سیدہ صغرا پاک دے خامد نے جنہاں وچوں حضرت امام حسن دی نسل چلی اور اسے نسل وچوں حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ اور آپ دی ماں جڑیاں نے ام الخیر آپ حسینی نے تے آپ دے والد صاحب ابو صالح جنگی دوست اے گیلانی اے حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ عنہ دے ابا جان اے گیلانی نے حضرت امام حسن دی اولاد ہے اور اے واقعہ میں نہیں سنانا ہے تے 12 مرتبہ سے سن چکے ہیں کہ آپ دی شادی کے میں ہوئی جنگی دوست ام الخیر نال بارے ہنٹس میں دے دینا کہ ماں باپ انج دے ہون تے اولاد انج دی ہوندی تقوی پرہیزگاری اے تساں لوکاں کو سنیا کہ دریا نہر دے وچ ایک سیب رڑدا ہوندا سی تے آپ نے سیب پھڑیا تے وہ کھان لگے تے دل وچ خیال آیا کہ اے پتہ نہیں کدھا ہے پوچھیا تے ہے نہیں کہ کیڑے باغ جو ٹوٹ کے آیا ہے کسی دی اجازت نہیں دی حالانکہ اگر وہ کھا لیندے تے نہر وچ رڑدا آ رہا سی او دے تے کوئی ایلیگیشن نہیں سی لیکن تقوی کی ہے کہ جنی دیر تک پوچھنا نہیں کھانا نہیں لہذا وہ کھا چکے سن تے سوچیا پہ ہون میں کس طریقے نال معافی ہو جائے تے جدروں پانی آ رہا سی ادھر چلنا شروع کر تو چلدیاں کئی دیر دی مسافت طے کر دیا نہر دے بالکل کنارے دے ہوتے نا سیباں دا باغ لگا ہویا سی تے او دی ایک ٹانی جڑی سی نہر دے وال نوں جھکاؤ سی اتھوں کتے سیب ٹوٹ کے تو نہر وچ ڈگ گیا تے اگے رڑ گیا آپ نہ اتھے گئے تے اتھے ایک بزرگ سن جیڑے کہ اس باغ دے مالک سن تے آپ نے جا کے دے معافی منگی کہ جناب میں نہر وچ رڑدا جاندا سی سیب تے میں وہ کھادا تے مینوں میں تقوی میرا یہ گل کہہ رہا سی کہ میں پوچھیا نہیں تے میں سیب کھا لیا تے میں پوچھن واسطے جاواں تے میں تہاڈی بارگاہ چ حاضر ہو گیا تے ہن تسی مینوں دسو معافی مل سکدی آپ نے فرمایا سب تو پہلا تے معافی ایک طریقے نال ملے گی کہ تینوں میرے باغ دی راکھی بھی کرنی پینی ہے تے جے کو گوڈی چھوڈی ہوئے تو بھی کرنی پینی آپ نے فرمایا ٹھیک ہے ہن گوڈی تے نہیں سڑنا کر دے انہاں دا منصب تے نہیں سی نا کام میں نہیں سی چونکہ ہن معافی منگی معافی دے عوض وچ جیڑی ڈیوٹی لا دیتی اس ڈیوٹی نو قبول کر لیا تو ٹھیک ہے تسی اگر معافی اس وجہ تو دینی ٹھیک آپ نے باغ دی راکھی بھی شروع کر دیتی تے باغ دی گوڈی چھوڈی بھی جدوں کرنی وہ بھی آپ نے کر دینی کئی مہینے گزر گئے گوڈی کر دی باغ دی راکھی کر دی ایک دن آپ پھر گئے انہاں کول سرکار میں ہن اتنے مہینے ہو گئے یا اتنے سال ہو گئے تے میں تے ہن معافی مل سکتی ہے جناب میرے ہور بھی کام ہے نے جڑے میں کرنے زندگی وچ بڑے امور نے میرے رشتہ دار نے میرا خاندان ہے میں سارا کچھ تے میں وہ جڑے بزرگ سن نا انہاں دی بیٹی جڑی سی وہ بڑی ہی پارسا سی بڑی ہی نیک سی تے انہاں نوں رشتے دی تلاش سی تے تلاش سی کسے نیک بندے دی کہ جس طرح میری بچی نیک ہے اس طرح دا بچہ بھی نیک ہونا چاہیے ہر والدین دی یہ خواہش ہونی چاہیے اور ایک گل ذہن وچ رکھو کہ کدی بھی ذات پات تے یہ فوکس نہ کریا کرو یہ فوکس کرو کہ بچہ نیک ہے نہیں سمجھ آئی تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح وچ یکے بعد دیگرے اپنیاں دو بیٹیاں دیتیاں آپ نے کی ویکھ کے دیتیاں کہ حضرت عثمان غنی ورگا ایک تے با حیا کوئی نہیں ایک با وفا کوئی تو جو ہے نا عبادت گزار کوئی نہیں حالانکہ حضرت عثمان غنی نبی پاک کی تبلیغ نال مسلمان نہیں ہوئے حضرت ابو بکر نے تبلیغ کی تھی تے لے کے حضور دے قدمہ چاہے ہونا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خود لے کے آئے حضرت ابو بکر دی تبلیغ نال حضرت عثمان غنی اسلام والے پاسے مائل ہوئے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منصب نہیں دیکھے وہ دی ذات نہیں دیکھی کہ اے جناب کیڑے خاندان نہ تعلق رکھنا ہے
حالانکہ اگر تسی اس تو پیچھے چلے جائیے نا، ہاشم تے امیہ دو بھرا نے، یہ دو خاندان چلے آ رہے۔ آج لوگ گلاں کرن لگے ہیں، انہوں نے کسی دے بائیو ڈیٹے دا پتہ نہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے بکواس کرن لگے ہیں، بندے یہ نہیں سوچ دے پہ حضرت امیر معاویہ نبی پاک دا ساڑا لگدا ہے۔ حضرت ام حبیبہ جناب ابو سفیان دی تھی ہے، تجدے بارے تسی بکواس کر دیو نبی دا سسر ہے۔ نہیں سمجھ آئی تو انہوں میری گل۔ جناب ابو سفیان نبی پاک دے سسر نے، حضرت امیر معاویہ برادر ان لا نے نبی پاک دے، انہاں دی پہن نبی دے کار ہے۔ تو جو ہے تو اڈی تے جے ایڈی مخالفت ہو گیا تے ایڈی رشتہ داری گوڑی کے میں کرنو، نہیں سمجھ آئی تو انہوں۔ وہ زمانہ ہے کفر سی، زمانہ ہے کفر، اجے اسلام قبول نہیں کیتا ابو سفیان نے۔ تے آقا نے ادوں فرمایا سی جنہیں امن چاہنا ہوئے ابو سفیان تے گھر آ جائے انہوں امن مل جائے گا۔ تے جے زمانہ ہے کفر وچ ابو سفیان دا گھر امن دا گہوارہ سی، تو آج بھی امن دا گہوارہ ہے۔ آن تو بعد دا کی مقام ہوئے، ابو سفیان دے کارو دو میں لوگ کی امن حاصل کر دے سکتے، لیکن لوکاں نے تاریخ پڑھ کے اپنے عقیدے میں صدیہ کیتا ہے۔ ساڈا مسلک تاریخ تے مبنی نہیں، ساڈا مسلک قرآن تے حدیث تے مبنی۔ اسی قرآن و حدیث تو باہر گل نہیں کر دے، اور تاریخ دی گل تے اسی کر دے ہی نہیں۔ تاریخ تے پتہ نہیں کدوں لکھی تے کنے کنے لکھی تے کیویں لکھی تے اپنے حساب نال ہی لکھی، لیکن اسی انہاں چیزاں نوں اسی نہیں مندے، ساڈا ایمان انہاں چیزاں تے نہیں۔ جس زبان نال میرے تے تواڈے نبی نے حضرت حسنین کریمین واسطے دعاواں کیتیاں نا، تفسیر فردوس پڑھ کے دیکھو، اس سے زبان نالی مصطفیٰ نے حضرت امیر معاویہ واسطے دعاواں کیتیاں۔ ان دعا کرن حضور اسی مخالفت کریں، بہرحال میرا یہ موضوع نہیں، میں تے حضور غوث پاک دی گل کرنا پیا۔ انہاں نو چاہیے سی کو بچہ نیک، آپ نے فرمایا بھئی گل لے وے معافی تینوں ہن ایک صورت وچ ملے گی، میری ایک بچی ہے جدے نال تینوں شادی کرنی پینی ہے۔ میں کہا حضور بچی نال شادی؟ بالکل، معافی تو مل ایک معافی واسطے کئی مہینے یا کئی سال باغ دی گوڈی کر دے رہے، تے پھر اس سے ہی معافی دی خاطر جدوں آکھا نا میری بیٹی نے شادی کرنی پائے گی، یہ نہیں آکھیا پھر میں اپنے امی ابے نوں تے پوچھیا نہیں، کسے نال صلاح تے کیتی نہیں، کہ معافی مل جائے کسے طریقے۔ اگر انسان نو معاف نہ کرے تے اللہ بھی معاف نہیں کردا۔ اے ابو صالح جنگی دوست دا سبق کے ساتھ بندہ معاف کرے گا تے اللہ معاف کرے گا۔ حقوق اللہ معاف ہو سکتے ہیں، حقوق العباد انی دیر تک انہاں دی معافی نہیں ملنی جنی دیر تک بندے خود تو انہوں معاف نہ کریں۔ اللہ اپنے حقوق معاف کر دے گا، لیکن بندے دے حقوق اللہ معاف نہیں کریں، وہ بندے ہی معاف کریں۔ اس واسطے ٹکے رہے۔ انہوں نے کہا سرکار تسی دسو بچی نہ شادی؟ حضور انہوں نے کہا کہ شرطی میری بچی جڑی ہے سر تو گنجی ہے، اکھاں تو نہیں ہے، زبان گونگی ہے، ہاتھ ہے نہیں، پیر بھی ہے نہیں، تینوں وہ دن شادی کرنی پڑنی۔ ابو صالح جنگی دوست نے جدو سنیا پھر سیر تے وال بھی کوئی نہیں، اکھاں بھی ہے نہیں، زبان بھی ہے نہیں، ہاتھ بھی ہے نہیں، پیر بھی ہے نہیں۔ یہ نہیں جلے سوچیا کہ میں ایس ایہو جی بی بی نال پہ جدہ کچھ ہے سلامت ہی نہیں، وہ دن شادی کے میں کرا صرف اس واسطے کہ معافی مل جائے۔ آپ نے کہا جی منو منظور ہے، معافی دیو گے، معافی دیو گے منو منظور۔ انہوں نے کہا ٹھیک، نکاح ہو گیا۔ اور جس ویلے ابو صالح جنگی دوست اندر گئے نا اگے خوبصورت ترین لڑکی بیٹھی ہے جدی وجہ تو کمرہ روشن ہو رہا،
پارسا تے نیک عورت دوڑ کے باہر آ گئے، اپنے سسر نو آ کے کہنے لگے جناب میرے کو غلطی ہو گئی، میں کسی دوسرے کمرے چلا گیا، میں نو معافی دے دیو۔ سرکار وہ جیڑی بچی تساں دسی سی وہ کیڑے کمرے کدھر ہے؟ وہ تو بچی بڑی خوبصورت ہے، وہ تے سارے ہڈ پیر ہر شے سلامت ہے، تو مینوں تسی آکھیا سی میری بچی سر تو وال دے کوئی نہیں، ہاتھ کوئی نہیں، زبان کوئی نہیں، اکھاں کوئی نہیں، پیر تے میں تے غلط کمرے چ وڑ گیا یا غلط جگہ تے چلا گیا؟ تے مسکرا کے نا آپ دے سسر فرمان لگے اے ابو صالح جیڑی بچی بارے میں تینوں دسیا سی نا یہ اوہی بچی۔ اور جدوں غوث اعظم پیدا ہوئے تے پیدا ہوندیاں سنت و شریعت دی اتنی پابندی ہے کہ لوکاں نے جدوں ہی پتہ کرنا پر رمضان شریف دا چاند چڑھ گیا تے دوڑ کے حضرت ام الخیر کو آ جانا، بی بی جی چاند چڑھ گیا رمضان دا۔ آپ نے فرمایا میرے پتر عبدالقادر نے اکو واری سہری ویلے دودھ پیتا سی تے دوبارہ دودھ نہیں پیتا، لوکاں سمجھ جانا رمضان چڑھ گیا۔ بچپن میں جڑی انی پابندی کر رہے انہاں دی جوانی دا کی عالم ہو رہا ہے؟ ایسے بات ہے جی کہنے جن کے ہر ہر ادا سنت مصطفیٰ، جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت بلا کھوں سلام، ایسے پیر اے میں نے پتا تُسی تے اتھے کھلو کے بھی نہیں پڑھ دے تو تُسی تے بعد بھی سلام کری نہیں پڑھیا، پر اے گل ذہن چ رکھو جے میں تُہانوں پڑھانا نا تے اس واسطے پڑھانا تو تُہاڈا حصہ پہ جائے، چپ کر کے بھی تو تساں بہ رہنا ہے، کیوں بھائی چپ کر کے بھی تو بہ ہی رہنا ہے، میرا امتحان لیندے رہنا تے جے نال تسی بھی پڑھو گے سرکار دے ثنا خانہ ہی تُہاڈا حصہ پہ جائے۔ بتھیری مرتبہ تو انداز چکے ہیں کہ حضرت یوسف علیہ السلام ویکدے سن پہ تے کمائی اٹی لے کے آگئی تو کسی نے آکھیا بے بے تُوں اٹی لے کے آگئی ہیں تینوں پتا بھی ہے اس اٹی دے نال تینے نہیں نہ وکنا، جتھے ہیرے جواہرات لوکی لے کے آ رہے ہیں تو تُوں اٹی لے کے آگئی ہوگی سوتر دی۔ انہوں نے آکھیا پتا منوں بھی ہے وکدا نہیں پر میں لے کے اس تو آئی ہاں تے جدوں قیامت تل جن یوسف دے خریداراں نوں آواز پینی ہے تے وچ میں غریبنی دا ناواں بھی آ جاواں تے جے سرکار دے سلام پڑھن والیاں دے وچ تہاڈا نام آ جائے تے کڈی وڈی گل ہے۔ پھر پڑھو جن کے ہر ہر ادا سنت مصطفیٰ، جس کی ہر ہر جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ مل کے آکھو، ایسے پیر طریقت پہ حضرات توجہ کرو عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ، حضرات توجہ کرو اے غوث پاک کون ہستی نے، حضرات جدوں 6-7 سال دی آپ دی عمر ہوئی ہے، آپ دی ماں نے علم واسطے بھیجیا، آپ دے کپڑیاں میں 40 دینار سیتے، فرمایا پترا 40 دینار تیرے کپڑیاں میں سی دیتے ہیں، پر پترا ایک وصیت یاد رکھیں، آنکھیں امی جان وصیت کی ہے، فرمایا پترا وہ کچھ بھی ہو جائے وہ جھوٹ نہیں بولنا، اے پہلا مدرسہ ماں دی گود، بچہ ایک باہروں چوری کر کے کوئی چیز لے آئے، چوری نام کر کے لے آئے
باہروں کوئی چیز لے آئے ماں تے باپ انہوں نہ پوچھن یا ماں نہ پوچھے کتھوں لے کے آئے اگلے دن پھر لائے پھر نہیں پوچھیا پھر لائے آہستہ آہستہ چور بن جائے ڈاکو بن جائے تے جے پہلے دن چیز لے آندی ہے نا تے ماں نے پوچھا کتھوں لے کے آئے فلانے چل اتھے چھڈ کے آ خبردار جے باہروں کو چیز کر لے آندی تے تیرے ہاتھ وڑ دینے جے ماں نے ایک باری آکھیا نا دوبارہ پتر کدی ایک کام نہیں کرے گا کیونکہ تربیت ماں کر دی تے جے آئی جاوے وہ بچہ سی نا تو گوانڈیاں لو چیزاں چوک چوک اپنے گھر لئی جاوے کرے روز ہی گوانڈیاں دیا چیزاں قبلہ کاری صاحب روزانہ ہی پانڈے چوک لے آندے کدی کوئی شاہ چوک انہیں لاما دیتا انہوں گوانڈنی نو پینا تیرا پتر روز ساڑھے پانڈے ساڑھیاں چیزاں چوک چوک اپنے گھر لئی آؤں وہ گوان دیئے پینا گسہ نہ کریں پاگل ہے انہیں کہا کدی اپنے نہیں ساڑھے گھر لے آندے ایڈا ہی پاگل ہے پہ ساڑھے چوکے اپنے حل کھڑ دے انہوں پاگلوں کدی اپنے پانڈے نظر نہیں آئے تے کئی یہ ہو جے پاگل بھی ہوں دے تے یہ ہو جے پاگلہ کو بجنے ہی چاہیے بجنے کسے دی چیز چوکے اپنے کر لے آئی وہ سیانا ہے پاگل نہیں سمجھے تسی یار وہ کی ہے وہ سیانا ہے وہ پاگل نہیں لیکن آپ دی ماں کہندی ہے پترا وے گل سن لے وے کدی جھوٹ نہ بولی عبدالقادر پاک چلے گئے رستے چ ڈاکو پہ گئے حضرات ڈاکواں ساریاں کولوں لٹ لیا انہاں دا مال لٹ لیا عبدالقادر پاک دے کول آئے آپ دی تلاشی نہیں تے پوچھیا اوے تیرے کول کی ہے آپ نے فرمایا میرے کول 40 دینار 40 دینار انہوں نے کہا ہے تو کوئی نہیں لبے ہیں تو لب دے نہیں پہ انہوں نے کہا ہے نہیں انہاں بڑی کوشش کی تھی حضرات دی وقار وہ توجہ کرو پکڑ کے اپنے سردار دے کول لے گئے اتھے جا کے کہنے لگے سردار یہ چھوٹا جا بچہ ہے انہوں پوچھیا تیرے کول کی ہے ہمدہ 40 دینار میں اساں تلاشی نہیں ہے ہے کوئی نہ وہ سردار پوچھنے لگا وہ بچے بولتے صحیح وہ 40 دینار ہے میں تے ہے کتھے میں ہمدہ جناب آپ نے فرمایا جناب اے تے دیکھو میری ماں نے میرے کپڑیاں ویچ اے دینار سیتے ہوئے حضرات دی وقار جدو دینار ویکھے وہ انہاں ڈاکواں دا سردار اٹھ کے کھڑائے ہو گیا اکھاں میں چتھرو آگئے پھر رو کے کہنے لگا اسی جناب والا سیانے ہو کے اسی بڑے ہو کے وہ اساں کدی اللہ تعالیٰ نو یاد نہیں کیتا وہ دے فرامین نو کدی منیا نہیں اے بچہ ہو کے اپنی ماں دی گل کنی مندہ اساں کدی رب دا کہنا نہیں منیا یہ ماں دا کہنا من رہا سارے دا مال واپس کر دے تے توبہ کی تھی حضور عبدالقادر جیلانی کو معافی منگی اور توبہ کر کے تے تائب ہو گئے پتہ چلیا جیڑی وصیت نصیحت ماں پہ کرنوں نو پلے بنو تے جدوں پلے بنو گے پھر تو انہوں فائدہ ہوگا اور حضور عبدالقادر جیلانی فرماندے نے جدوں میں مدرسے پڑھنے واسطے جانا نا اللہ تعالیٰ نے فرشتیاں دی ڈیوٹی میرے نال لائی ہوئی سی 2 فرشتے میرے نال جاندے سن تے فرماندے نے کہ جدوں میں مدرسے دے وچ داخل ہونا تے آواز ہوندی سی اوئے جگہ دے دیو وقت دا غوث آ رہے آئے جگہ دے دیو وقت دا اچھی بولو وقت دا غوث آ رہے اور آپ نے حالانکہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا قدم تمام دنیا دیا ولیاں دیا گردنا ہوتے لیکن آپ نے پھر بھی 12 جگہ تے بیعت کی تھی ظاہری بیعت اور آپ نے دسیا لوگاں کہ ظاہری مرشد دا ہونا بڑا ضروری ہے جڑا تربیت کردہ رہے جڑا تربیت کردہ رہے اور اسی تے پیر انہوں مان دے جے اللہ دی قسم جڑا سنت و شریعت دی پابندی کرنا رہا ہوئے تے عالم ہوئے جاہل نہ ہوئے وہ جو ہے نا علم و باج جو کرے فقیری کافر مرے دیوانہ ہوں یہ سلطان باہو فرما گیا علم تو بعد فقیری نہیں ہو سکتی
علم ہے تے فقر ہے، کیونکہ حضور دا فرمان ہے الفقر فقری والفقر منی، فقر میرا فخر ہے تے فقر میرے وچوں ہے۔ ہن جیڑی شے مصطفیٰ نال ریلیٹڈ یا نسبت ہو گئی وہ بے علم نہیں ہو سکتی، وہ کم علم نہیں ہو سکتا۔ تو فرمایا عالم ہی ولی ہوتا ہے۔ اے جڑے لوگ کہتے ہیں نا ہر عالم ولی نہیں ہوتا، ہر ولی عالم ضرور ہوتا ہے، عالم ہی ولی ہوتا ہے، جاہل ولی ہوتا ہی نہیں۔ جنہیں پتہ ہی نہیں تو نہ کرنا کی ہے وہ ولی ہو سکتا ہے؟ وہ جنوں شریعت دے اصولاں دا ہی پتہ نہیں، وہ مقام ولایت تے پہنچ سکتا ہے؟ اپنے مریداں نو مسئلہ ہی نہ دس سکے، وہ کیسا پیر ہے؟ رب کعبہ دی قسم اسی عبدالقادر جیلانی دے مریداں جنہاں درس نظامی ساری زندگی پڑھایا، آپ بھی پڑھیا تے خود پڑھایا، اسی انہاں دے مرید، اسی ایرے گہرے دے مرید نہیں، اسی انہاں پیران دے منن والے ہیں جنہاں نے کم کیتا دین دا، دین نو پھیلانے ترویج کیتی ہے، دین نو پھیلانے مدد کیتی ہے۔ حضور عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں جنگل جو گزر رہا سا تے ایک بہت ہی بزرگ آدمی ضعیف تے نحیف آدمی بیٹھا تے میں نو کہنے لگا عبدالقادر میں نو ذرا سہارا دے کے کھڑیاں تے کر تے فرماندے نے میں چپ کر کے نا تے کوڑوں دی لنگ گیا تے انہیں پھر آواز ماری عبدالقادر میری گل نہیں سنی تو میں نو ایک باری سہارا دے کے کھڑیاں تے کر۔ حضور عبدالقادر فرماندے نے انہوں سہارا دے کے میں کھڑیاں کیتا ہے تے ویکھ کے حیران رہ گیا، خوبصورت جوان تے طاقتور ہو گیا۔ میں پوچھیا تو کون ہے؟ وہ پہلا تے ضعیف سے وہ کہنے لگا عبدالقادر میں تیرے نانا جاندا وہ دینا جڑا بزرگ ہو چکیا سا، کمزور ہو چکیا سا، آج پھر وہ سہارا دے کے انہوں تو جوان کر چھڑے۔ میں تیرے نانے دا دینا جڑا کمزور ہو چکیا سا تو انہیں سہارا دے کے پھر تو جوان کر چھڑیا۔ ہمارے یہ پیر جو دین کو زندہ کرنے والے آندے پھر میں بغداد آ کے داخل ہویا، ہر پاسیوں آواز آئیں لگ پئیاں ماہی الدین آ گئے، ماہی الدین آ گئے، وہ لوگو وہ دین نو زندہ کرنے والا آ گیا۔ آپ فرما دینے وہ جدوں میں اپنے جناب والا ریاضات وچ عبادات وچ مشغول، ایک دن رات نو اکھ لگ گئی، اکھ لگی تے قسمت جاگ پئی، نانا جان تشریف لے کے آگے۔ آقا فرمایا عبدالقادر تبلیغ کیوں نہیں کردا، انہاں لوکاں نو واز کیوں نہیں کردا؟ عرض کیتی جناب یہ واز کرن واسطے تے الفاظ دی ضرورت ہے، ذخیرہ چاہیے۔ آپ نے فرمایا عبدالقادر اپنا منہ کھول، فرماندے نے میں منہ کھولیا، نبی پاک نے 6 مرتبہ اپنا لعاب دہان میرے منہ چپایا، 6 باری اپنا لعاب حضور نے میرے منہ چپایا تے فرمایا ہون بیان کر نہیں، ہون سویرے تبلیغ کرنی ہے۔ ایک روایت ہے فرماندے نے حضرت علی آ گئے جا کے کہندے نے عبدالقادر منہ کھول لینا، میں منہ کھولیا، آپ نے 5 باری میرے منہ لعاب پایا تو میں پوچھا حضور نبی پاک نے تو 6 باری پایا سی تو تسی 5 باری فرمایا او نبی ہے میں علی ہاں، وہ دے تو تجاوز کیویں کر سکتا، انہاں تو تجاوز میں نہیں کر سکتا۔ پھر فرماندے نے ایسا خطاب کہ کئی لکھاں دا مجمع ہونا تے جدوں بیان کر کے ہٹنا تے کئی جنازے محفل چوں اٹھنا، روحیں پرواز کر جان، ادوں سپیکر نہیں سن ہوندے، ساڈا گلا خراب ہو جائے سی سپیکر تو بغیر بول نہیں سکتے۔ اللہ نے اس ولی نو طاقت دیتی تو وہ ہولی بھی بولدا سی تے ہر بندے تک اونی آواز پہنچدی سی جتنی پہلے پہنچی اونی آخر میں پہنچتی۔ اے کمال سی، اے کمال سی۔
आला दरबार ने तू गौस है वो गौस के हर गौस है शैदा तेरा तू गौस है वो गौस के हर गौस है शैदा तेरा तू गैस है वो गैस के हर गैस है प्यासा तेरा अरे तेरे दर्द सवाली आपने बगदाद की सरजमीन तक खलो के फरमाया कदमी आज ही अला रकबत कुल्ले वली अल्लाह मेरा कदम तमाम दुनिया दे वलियां दी गर्दनां एडा वड्डा दावा मेरा कदम तमाम दुनिया दे वलियां दी गर्दनां उत्ते फरमाया जेड़े वली मां दे पेटां विच सन जेड़े वली जिंदा सन जेड़े वली मर गए सन या जिन्हां ने आउणा सी सब ने गर्दनां झुका लईयां कि वाकई गौस तेरा कदम साडियां गर्दनां उत्ते सब ने गर्दनां झुका ली और ख्वाजा मोइनुद्दीन चिश्ती फरमांदे ने मैं उदो बड़े शबाबियत दे आलम विच जवानी दे आलम और मैं पहाड़ां दी ओट अल्लाह दी इबादत और रियाजत च मशगूल सा ते मेरे कान च आवाज आई बोलिया किथे बगदाद विच आवाज किथे हिंद विच तुसीं समझे नहीं मेरी गल हैं क्योंकि तालिब दी मतलूब हयाती ते डिठिया बाज न जीवे हो जिस तन अंदर इश्क समाया ते बिन शराबों वो खीवे हो सिया कहाँ दे मेरा वो मुर्शिद बसदा ते विच हुजूर तसीवे हो कुर्बान होना तो मेरा वो कामिल बाहू भाई कब्र जिन्ना दी वो जीवे हो वली जिथे बह के बोले आवाज पहुंच जाती आपने गर्दन झुका के फरमाया मेरी गर्दन ते भी तुहाडा कदम है ते मोइनुद्दीन दे दिल ते भी तुहाडा कदम है ते फरमांदे ने मैं इन्नी गल एक्सेप्ट करके जदों मैं आया ना अपने इलाके विच अपनी बस्ती विच ते हर पासे आवाज आ रही सी हिंदुल वली आ गया हिंदुल वली आ गया पर मैं इस तो पहला किसी लफ्ज नहीं सुन बोले कि हिंदुल वली जदों मैं गौस पाक दी गौसियत नु कबूल कीता फिर हर पासे आवाज आ रही हिंदुल वली आ रहा हर पासे आवाज आ रही हिंदुल वली आ रहा और हुजूर गौस आजम रज़ी अल्लाह तआला ओ हस्ती बाला वकार आप रास्ते में चले जा रहे हैं और हुजूर गौसे आजम रज़ी अल्लाह तआला नु आप एक जगह ते देखा मजमा लगा है तो जाके देखा कि मदारी मदारी घर मदारी पे करे मदारी करे पे तो हुजूर गौस पाक जाके कोल खलो गए बचपन दी उम्र जिमें बच्चे तुहानू पता भी किते भी कोई हो जा काम होवे तो बच्चे चले जाते हैं जाके बल देखिए तो जिस वे गए ना तो मदारी कर रहे आपने ना वो वेख्या भी मेरा मतलब है रिच नचांदा है या जिमें असी वेखने वो शोभदा बाजी रुपया फड़ के अज करके दो कर ले होंगे दो ही ने लोकां दी ओ ना आप फरमान लगे उन्होंने भाई कोई गल कोई चीज विखानी है तो कोई अनोखी विखा ऐ की तू विखाई जाना है जे तेरे विच कुछ है तो कोई अनोखी चीज विखा ऐ तो कोई गल नहीं जी तू विखा रहे
انہیں آخیا میں زبان بند کر دیاں گا تیری. آپ نے فرمایا کر, اگر تم زبان بند کر سکنا ہے تو زبان بند کر. انہیں بتھیرے ٹونے ٹانے تو بتھیرا کوئی پڑھیا پر وہ اگے غوث پاک. جدوں اپنے کام تو فیل ہو گیا نا تو آپ نے فرمایا ہن ایک کام تینوں میں بھی دساں, ایک کرتب میں بھی کر کے بخاواں. ایک کرتب تینوں میں بھی کر کے بخاواں. بخا. سامنے دریا سی یا نہر سی. آپ نے فرمایا چھال ٹبی ماں. انہیں کپڑے لائے, ماری ٹبی. جس ویلے ماری ٹبی تے وہ جناب کسے ایسے جہانے چلا گیا تو اتھے ویکھن دیا بادشاہ لوگ رعایا ٹوری پھرن رہی ہے, شہر وسیا ہے, لوگ ہی لوگ نے. تے اے گیا تے انہوں انہوں نے آکھا جی بادشاہ سلامت تسی کتھے چلے گئے سوزی تو اڈا انتظار کر رہے سے. بادشاہ سلامت تو اڈا سی انتظار کر رہے ساں. وہ ادھر انہوں جناب شاہانہ لباس پوایا, وہ دے سر تے رکھیا تاج, انہوں تا تخت تے بٹھا دیتا. وہ جناب شاہانہ طریقے نہ رہن لگ پیا. اتھے دی شادی ہو گئی, شادی ہوئی پھر بچے ہو گئے, پھر بچے ہوئے تو پھر کئی سال انہیں حکومت کی تھی. تو آیا جناب ایک دن انہوں دل کیتا میں ندی تے ناواں. وہ آن کے جیسے ماری ندی چ چھال نکلیا باہر. وہ ہوئی اسی طرح ہی وہ کھونڈی پئی. اسی طرح ہی بندے کھلوتے نے, غوث پاک بھی کول کھڑے نے. آ گیا دیکھ کے حیران تے پریشان. فرمایا اتھے بچے بھی چھڈ ہیں, بیوی بھی اتھے, بچے بھی اتھے. بادشاہ ساڈا کمال چل. انہیں کیا تم شوب دا باز ہیں, ساڈے کول او ہے جو سانو اللہ عطا فرمایا. اور حضرت غوث اعظم نا خطبہ ارشاد فرما رہے ہیں. حضرت علی بن حیتی آپ نے مرید خاص سن, بچپن دے دوست بھی سن. سامنے بیٹھے جی میں ان قاری صاحب میرے سامنے بیٹھے ہیں, میں تقریر کر رہے ہیں, قاری صاحب سامنے. اچھا انہوں نے اونگ آ گئی, علی بن حیتی نے اونگ آ گئی تے اونگ ویچی حضور دا دیدار ہو گیا. حضرات عبدالقادر پاک نے ویکھیا تے اٹھ کے خطبہ دیں دے, اٹھ کے کھڑے ہو گئے. علی بن حیتی ہوں گے آپ اٹھ کے کھڑے ہو گئے, ادب دے نال گردن جھکا کے کھڑے. تے لوگ حیران تے پریشان, جناب بجا کیے. حضرات جدوں آپ نہیں ہوں گے جناب آپ جا کے نے عبدالقادر جیلانی خطبہ دیتا ہے. خطبہ دین تو بعد جدوں بعد انہاں لوکاں سوال کیتا جناب علی بن حیتی ہوں گے تے تسی خطبہ دیں دے اٹھ کے کھڑے ہو گئے. آپ نے فرمایا لوگو وہ سن لو میں تو انہوں دسائیں لگا. علی بن حیتی وہ جدوں اونگ وچ سی انہوں نبی پاک دا دیدار ہو رہا سی. او دی اونگ وچ آقا تشریف لے کے آ گئے. ادب نال اٹھ کے کھلو گیا. انہاں کیا جناب تو انہوں پتہ کیویں چلیا. آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے, وہ جویں او پیا تکدا سی وہ جے میں پیا تکدا. وہ اونگے چ تکدا سی تے میں جاگدا تکدا سا. حضور تشریف لے آئے. یہ ولی کا کمال ہے, یہ غوث کا کمال. حضور غوث اعظم خطبہ دے رہے تھے, اجدہا مسجد چواڑا ہے. اجدہا پتہ جی کنوں آدھے ہیں اجدہا, وہ پورا بندہ ہی کھا جائے. اجگر بھی اندر وڑیا تو لوکاں کو کاندے چ وجدا پیا, کوئی ادھر وجدا کوئی انج سامنے, لوکاں نوں جگہ نہیں لبدی جانا کدھر. نسو پجی آپ بیٹھے نے چپ کر کے, لوکی نس پج رہے ہیں. وہ آیا آپ دے سجے پاسوں چڑھیا, ایس پاسے آن کے کانے چ کچھ آکھیا تے غائب ہو گیا. لوکاں پوچھیا حضور ساڈے تے سر پاڑ گئے نے, پج کے نس کے ساڈا تے رہیا ککھ نہیں.
تے تسی چپ کر کے ممبر تے بیٹھے رہے ہو تے سپ آیا تے ادھروں چڑھ کے ایتھے تواڈے کانے چ کچھ کیا تے چلا گیا اے دس چلو آکھیا انہیں کی آپ نے فرمایا انہیں پتہ کی آکھیا انہیں آکھیا جیڑے اللہ کو نہیں نہ ڈر دے جناب انہاں دا اے حال ہوندا جے اے جڑا انہاں دا ہو رہا تے جڑے اللہ کو ڈر دے نا انہاں نو کسے شے دا کوئی ڈر نہیں ہوندا ہائے جداں دے دل چ اللہ دا خوف پیدا ہو جائے دنیا داری دی کسے شے کولوں او نہیں ڈردے اوے ڈردے او ہی نہیں جنہاں دے دل چ اللہ دا خوف نہ ہوئے جدے دل چ اللہ دا خوف نہ ہوئے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جنگل چ اللہ دی عبادت کر رہے ہیں تے آواز آئی عبدالقادر بس کر اساں تیری عبادت قبول کر لی اساں تیری عبادت قبول کر لی اچھا عبدالقادر جیلانی پاک نے سوچیا پر نبی پاک کائنات سب تو اعلیٰ ہستی اللہ نے تے نبی نو نہیں سی آکھیا تو بس کر تیری عبادت قبول کر لی یہ کون ہے جڑا منوں پہ کہندا ہے تیری عبادت اساں قبول کر لی آپ نے پتہ سی یہ شیطان ہے شیطان کو علاوہ اور کوئی نہیں اسے میں زبان تے لفظ آگے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم وہ پتلی پھٹ گئی تے آواز آئی عبدالقادر تینوں تیرے علم نے بچا لیا آپ نے فرمایا وہ لعنتیا علم نے نہیں بچایا بلکہ اللہ دے فضل نے بچایا عدل کریں تے تھر تھر کمبن اچھیاں شانہ والے فضل کریں تے وہ بخشے جاون وہ میں ورگے موں کالے ہمیشہ اللہ تعالیٰ دا فضل منگو وہ دا عدل نہیں منگنا چاہیے جڑا عدل منگے گا وہ پھاس جائے گا کیونکہ عدل بہت اوکھا ہے جی اللہ عدل کرن تے آ گیا تو بڑے بڑے پھاس جانا آکھیا کرو مالکا تو فضل ہی کریں تے چنگا تیرے فضل نال گل بڑھنی انشاءاللہ اگلے جمعے غوث الثقلین رضی اللہ تعالیٰ عنہ تے ہی باس کی جائے گی انشاءاللہ اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے